صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ نہیں بھول دے مدینے دے نظارے یا رسول اللہ، نہیں بھول دے، اور نہیں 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 میرے آقا جی، نہیں بھول دے مدینے دے نظارے یا رسول اللہ، بلاؤ پھر ایک باری دوارے یا رسول اللہ۔ قسم رب دی، قسم رب دی، قسم رب دی، قسم رب دی حقیقت اوہ دن سی حیاتی دے، جڑے دن آپ دے در تے گزارے یا رسول اللہ، میں جڑے دن آپ دے در تے گزارے یا رسول اللہ، بلاؤ پھر ایک باری دوارے یا رسول اللہ۔ انی ماڑے نین نہیں سوندے، آقا مینوں سون نہیں دیندے یا رسول اللہ، یا رسول اللہ۔ اج یاد مدینہ آندا اے، رج رج کے مینوں رون دیو، لوکی پھلاں دے ہار پروندے نے، مینوں ہنجواں دے ہار پرون دیو۔ رب کرے مدینے نوں جاواں میں، اوتھے عرضاں کراں درباناں نوں کہ میرا آنا پھر مقدراں دا، مینوں جالیاں کول کھلون دیو۔ نماڑے نین نہیں سوندے، آقا مینوں سون نہیں دیندے، روندے رات دن درداں دے مارے یا رسول اللہ۔ کراں فریاد ہاں شہزاد میں سگ زہرا دے بچیاں دا، سیدہ عابدہ طاہرہ فاطمہ زہرا، کراں فریاد میں شہزاد سگ زہرا دے بچیاں دا، میرے ول ہون رحمت دے اشارے یا رسول اللہ، میرے ول ہون رحمت دے اشارے یا رسول اللہ، بلاؤ پھر ایک باری دوارے یا رسول اللہ، نہیں بھول دے مدینے دے نظارے یا رسول اللہ۔